وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدا عبده ورسوله أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم. ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم. وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم يا معلم آدم علمني ويا مفهم سليمان فهمني. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. حمد و ثنا، کبریائی، بڑھائی، یکتائی، تنہائی، بادشاہی، شہنشاہی اور ہمہ قسم دی بڑھائی اور وڈیائی اللہ تبارک و تعالی دی ذات بابرکات واسطے ہے جو ساری کائنات دا خالق، مالک، رازق اور قابض ہے، فعال لما یرید ہے اور علی کل شیء قدیر ہے. درود و سلام امام الانبیاء، جگاں دے پیر، بدر منیر، شیمہ دے ویر، آمنہ دے لال، پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، میرے اور تواڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے رحمت اور بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحاب رسول، تابعین اعظام، محدثین کرام، ائمہ دین، بزرگان دین رحمہم اللہ تبارک و تعالی اجمعین. صاحبو، عزیز ساتھیو، عزت دلائق پردہ نشین، پردے دے اندر بیٹھنے والی میری معززات، مطہرات، مکرمات، روحانی، ایمانی، اسلامی ماؤں اور بہنوں، ارادہ تو یہ ہوئی سی کہ میں سیرت ابراہیم دے چند پہلو تو صحباب دے سامنے رکھ دا، لیکن میرے برادر مکرم بھائی عبد المنان مشتاق صاحب تواڈے سامنے گزشتہ خطبہ جمعۃ المبارک دے اندر سیرت ابراہیم قدم با قدم اس حوالے دے نال بڑی تفصیلی گفتگو فرما چکے ہیں. میں اج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر تساں احباب دے سامنے ایک منفرد موضوع بیان کرنا چاہنا، اور میں سمجھنا جس ٹاپک نو اللہ دی رحمت دے نال میں شروع کرن لگا، اگر صحیح معنیٰ دے اندر اس مضمون تے، اس عنوان عظیم تے اگر اسی لوگ عمل کرن لگ جائیے تو ساڈی نجات دا اے اج دا عنوان عظیم باعث بن سکتا ہے. خیر دعا کرو اللہ پاک میں طالب علم نو حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. احباب گرامی قدر، شروع دے اندر ہی تمہیدی طور تے میں تانوں نبی علیہ السلام دی حدیث سنا دینا. آپ علیہ السلام نے فرمایا ہے 3 بندے اللہ دی جنت اندر کدے بھی نہیں جان گے. پہلا بندہ آپ نے فرمایا جڑا عادی شرابی بندہ ہے، شراب چھڑدا ہی نہیں، یہ بھی اللہ دی جنت اندر نہیں جا سکتا. اور دوسرا آپ نے فرمایا العاق لوالدیہ، جڑا اپنے والدین دا نافرمان ہے وہ بھی رب دی جنت نہیں جا سکتا. اور تیسرے نمبر تے نبی رحمت علیہ السلام نے فرمایا والدیوس، دیوس بندہ، بے غیرت بندہ جدے اندر غیرت نہ دی شے کوئی نہ ہوئے، وہ بھی اللہ دی جنت اندر نہیں جا سکتا. ہن غیرت دا نام صرف میری ذات دے نال ہی ریلیٹڈ نہیں، بلکہ ایک انسان، ایک سچے مسلمان دے اندر اللہ دے نام دی، اللہ دی ذات دی، اللہ دی بات دی، اللہ دی الوہیت دی، اللہ دی ربوبیت، اللہ دی وحدانیت، اللہ دے اسماء و صفات، اللہ دے حقوق، رب دیاں حدود دی بھی غیرت ہونی چاہیے. اور اسی طرح جویں کہ انسان اپنی ذات دے بارے غیرت کردا ہے، اپنے تے غیرت مند بندہ کوئی بے غیرتی دا دبا نہیں لگن دیندا،
ਉਹਨੂੰ ਰੱਬ ਦੇ ਮਾਮਲੇ ਅੰਦਰ ਵੀ ਗੈਰਤਮੰਦ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ ਔਰ ਰੱਬ ਦੇ ਰਸੂਲ ਪਾਕ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈहि ਵਆਲਿhi ਵਸੱਲਮ ਦੀ ਜ਼ਾਤ ਆਪ ਦੀ ਬਾਤ ਦੇ ਮਾਮਲੇ ਅੰਦਰ ਵੀ ਉਹਨੂੰ ਗੈਰਤਮੰਦ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ। ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਇਨਸਾਨ ਆਪਣੀ ਜ਼ਾਤ ਦੇ ਬਾਰੇ ਗੈਰਤ ਕਰਦਾ ਹੈ ਉਸੇ ਤਰ੍ਹਾਂ ਰੱਬ ਦੀ ਜ਼ਾਤ ਦੇ ਬਾਰੇ ਗੈਰਤਮੰਦ ਹੋਵੇ ਔਰ ਰੱਬ ਦੀ ਜ਼ਾਤ ਦੇ ਬਾਅਦ ਫਿਰ ਰਸੂਲullah ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈहि ਵਸੱਲਮ ਦੀ ਜ਼ਾਤੇ ਪਾਕ ਦੇ ਬਾਰੇ ਵੀ ਇਨਸਾਨ ਗੈਰਤਮੰਦ ਹੋਵੇ। اور تیسرے نمبر تے اگر وقت بچیا تے ایدی بھی میں تفصیل تواڈے سامنے رکھاں گا کہ ایک سچے مسلمان نو اپنے گھر دی چار دیواری دے معاملے اندر بھی غیرت مند ہونا چاہیے۔ اور یہ بات ذہن اندر رکھو، جینا غیرت مند بندے دا جینا ہے، بے غیرت بندے دا جینا کوئی نہیں۔ اللہ پاک دی ذات سب تو بڑی ہے، ہر بندہ اس بات دا اقرار کرتا ہے، لیکن کدے کسی نے اس بات تے غور نہیں کیتا کہ اس اللہ دی ذات دے بارے کڈے کڈے کفریہ بول بولے جا رہے ہیں اور ایک سچا مسلمان اپنی غیرت دا اظہار ہی نہیں کرتا۔ اس اللہ نو گورکھ دھندا بھی کیا جاندہ ہے، اس اللہ نو کی یہ بھی کیا جاندہ ہے تو رب کہتا ہے جے مینوں میری محبت ہی نہ ملی۔ اس اللہ دے بارے طرح طرح دے بے شمار کفریہ بول بولے جاندے نے اور غیرت مند مسلمان جیڑا ہے نا وہ اپنی غیرت دے اندر رہ کے بھی اللہ دے بارے غیرت نہیں کر رہے، وہ خاموش مست بس سنی جا رہے ہیں۔ میرے پیارے بھائیو، اللہ تبارک و تعالی دی ذات اتنی بڑی ذات ہے۔ ایک صحابی رسول آیا، آگے کہنے لگا ما شاء اللہ وشیتا، اونج ہوئے گا جنج اللہ تے اللہ دا نبی چاہے گا۔ نبی علیہ السلام نے ویکھیا کہ اللہ دی توحید تے آنچ آ رہی، اللہ دی ذات دے اتے دبا آ رہے ہیں، میں رسول اللہ نو اللہ پاک دے نال شریک ٹھہرایا جا رہے ہیں۔ ایسے عالم دے اندر نبی علیہ السلام کہنے لگے بھئی اجعلتنی للہ ندا، کیا تو مینوں رب دے نال شریک ٹھہرا رہے ہیں؟ نہ انج نہ کہہ، بلکہ کہہ بل قل ما شاء اللہ وحدہ، وہ جو ہوئے گا جن کائنات دا رب مل کے بولو کلہ چاہے گا۔ احباب گرامی قدر، اللہ تبارک و تعالی دی ذات دے معاملے اندر کوئی بھی ذرہ جی بات ہوندی نا تے اللہ دے پیغمبر دی غیرت دا تقاضا سی، نبی علیہ السلام برداشت نہیں کریا، آپ فوری بولیا کردے سن۔ احد دے میدان اندر جدو ابو سفیان رضی اللہ تعالی عنہ و ارضا اجے مسلمان نہیں سن ہوئے، انہوں نے صدا لائی، نبی پاک موجود نے، افیکم محمد افیکم ابن ابی قحافہ افیکم ابن الخطاب۔ جدو انہوں آواز جواب اندر نہ آئی تے انہیں آکھیا او علو حبل، وہ بول بہت جیڑا نا وہ جت گیا ہے۔ نبی علیہ السلام نے ویکھیا کہ ہون اللہ دی توحید تے ضرب لگ رہی ہے، آپ فرماندے نے عمر الا تجیبونہ، جواب کیوں نہیں دندے؟ انہاں نو جواب دے دیو اللہ مولانا ولا مولا لکم، ساڈا اللہ دوست ہے، ساڈا اللہ حی ہے، ساڈا اللہ زندہ ہے، ساڈا اللہ قیوم ہے اور تہاڈا کوئی دوست نہیں۔ احباب گرامی قدر، جی میں ایک بندہ اللہ دے معاملے اندر غیرت کردا ہے نا، اسی طرح انہوں رسول اللہ دی ذات دے معاملے اندر اور آپ دی بات دے معاملے اندر بھی غیرت مند ہونا چاہیے۔ تو اڈے میرے معاشرے دے اندر اللہ پاک دی ذات دے بارے سینکڑوں مثالاں نے کہ انسان رب دی ذات دا بھی حیا نہیں کر رہے، اور جویں رب دی ذات دے نال لوگ طرح طرح دے شریکاں نو شریک ٹھہرا رہے ہیں نا، ایویں نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی ذات اندر کسے نہ کسے انداز اندر ہر سال
ہر مہینے تقریباً نبی پاک دی ذات دے اندر گستاخیاں کیتیاں جا رہی ہیں. دعا کرو جننے بھی ساڈے نبی دی شان اندر گستاخی کردے نے اللہ انہاں نوں تباہ و برباد فرمائے. احباب گرامی قدر، نبی پاک دا شان اتنا اونچا ہے، مقام اتنا اونچا ہے کہ نبی علیہ السلام دی ذات یا باپ دے معاملے اندر کوئی تھوڑی جہی بھی توہین ہوندی تے اللہ پاک آسمان تے برداشت نہیں سن کردے. میں تانوں ایک دو مثالاں دینا. نبی علیہ السلام نے تشریف فرما، حضرت زبیر بن عوام رضی اللہ تعالیٰ نبی علیہ السلام دی نا پھپھو دے بیٹے، انہاں دا کسے دے نال پیلی دی نالی دے معاملے اندر جھگڑا ہو گیا پانی دا. فیصلہ نبی پاک کو لایا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سارے معاملے دی جانچ پڑتال کر دیا ہویا آپ نے فیصلہ جڑا ہے نا حضرت زبیر بن عوام رضی اللہ تعالیٰ دے حق اندر کر چھڑیا. ہن دوسرے صحابی دے نا دل اندر ملال آ گیا، دل اندر انقباض آ گیا، دل اندر کراہت آ گئی. نبی پاک دا فیصلہ حکم فرمان پسند نہیں آیا تے عرش تے اللہ پاک نے قرآن نازل کر کے نبی علیہ السلام دی ذات اور بات دی فوقیت نو دو ٹوٹ الفاظ دے اندر بیان کیتا ہے. آئیے ذرا اعلان خدا بندی تے غور فرمانا. اللہ فرما رہے ہیں میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دے ہو، فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما. اے میرے پیغمبر اعلان کر دے ہو اگر انہوں تہاڈا فیصلہ تہاڈا حکم تہاڈا فرمان پسند نہیں تے عرشتے میں اللہ پاک نو انہاں دا ایمان پسند نہیں. اج بھی مسلمانوں اے باتاں پلے بن لو، جیڑا بندہ میرے نبی دی ذات نال پیار نہیں کردا، جے ذات نال پیار کردا ہے تے نبی دی بات دا انکار کردا ہے، نبی دے حکم نو نہیں مندا، نبی پاک دے فیصلے نو نہیں مندا، نبی پاک دے فرمان نو نہیں مندا، نبی پاک دی بات نو نہیں مندا. او دے بارے بھی قرآن دا یہی اعلان ہے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما. جڑا زمین دے اتے نبی پاک دا حکم فیصلہ فرمان پسند نہیں کردا، کائنات دا رب آسمان تے اس بندے دا ایمان بھی پسند نہیں کردا. آئیے لوگوں میں جڑی گل بیان کرنا چاہنا، جی میں اپنی ذات دے بارے غیرت مند ہے نا، او میں رب دی ذات دے معاملے اندر بھی غیرت مند بن جا. جدو میرے اللہ دی توحید دے بول نو نیچا کیتا جائے، جدو میرے اللہ دی ذات دے بارے کوئی دبا لگایا جائے، کوئی ضرب لگائی جائے، یا میرے اللہ دی ذات دے بارے کوئی کفریہ بول بولیا جائے، اتھے اپنے ہاتھ نال روک سکنا، ہاتھ نال روکیا کر، زبان نال روک سکتے ہیں، زبان نال روکیا کر، طاقت نال روک سکنا، طاقت نال روکیا کر. نہیں تے دل دے اندر ایسے لوگاں نو برا جانیا کر، نہ کہ انہاں لوگاں دی مجلساں دے اندر بیٹھ کے کہہ کے لگا کے ہنسنا تیرا میرا مزاج بن چکے ہیں. اسی نہیں سوچ دے نہیں سمجھ دے کہ ساڈے اللہ دی ذات دی توہین کیتی جا رہی ہے. جی میں اپنے بارے غیرت کرتے ہیں اویں میرے اللہ دے بارے غیرت کریا کر. فقد استکمل الایمان، پھر تیرا ایمان پورا ہے، پھر تیرا ایمان مکمل ہے. حضرات جی میں اللہ دی ذات دے معاملے اندر غیرت ضروری ہے، اسی طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات دے معاملے اندر، آپ دی بات دے معاملے اندر بھی غیرت دا ہونا ضروری ہے. میرے اللہ دی ذات دے بارے اندر میرے پیغمبر غیرت مند نے. میرے پیغمبر جدوں بھی رب دی ذات تے کوئی ضرب لگائی گئی، جدوں بھی اللہ دی ذات دے نال کسے نو شریک
نزدیک ٹھہرایا گیا. جدوں بھی اللہ دی ذات دے بارے کوئی معاملہ آیا میرے پیغمبر نے اپنی غیرت کا اظہار کیتا ہے. تے جدوں میرے پیغمبر دی ذات دی باری آئی حضرات میرے اللہ دی غیرت دا عالم اے ہے. حضرت زید رضی اللہ تعالی عنہ نکاح کرن دا ارادہ سیدہ زینب دے نال میرے پیغمبر نے فرما لیا زینب قریشی خاندان تے زید دے اتے غلامی دا دبا ہے. حضرت زینب رضی اللہ تعالی عنہ نو پیغمبر علیہ السلام دا حکم فیصلہ فرمان پسند نہیں آیا. دل دے اندر کراہت آ گئی ہے, دل دے اندر انقباض آ گیا ہے, دل دے اندر مائل آ گئی ہے. پیغمبر دا فیصلہ پسند نہیں آیا, پیغمبر دا فیصلے دے بارے دل اندر ملال آ گیا ہے. اللہ پاک دا میرے پیغمبر دے بارے میرے پیغمبر دے بارے اللہ پاک دی غیرت دا عالم دیکھیے کہ نات دے رب نے آسمان تو قرآن نازل کر کے کی فرمایا ہے. فرمایا وما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبینا. اے میرے پیغمبر اعلان کر دیو جے زینب نو تہاڈا حکم فیصلہ فرمان پسند نہیں تے میں اللہ پاک نو عرش دے ایمان بھی پسند نہیں. اج بھی جیڑا مومن جیڑی مومنہ عورت جنہاں نو پیغمبر دا حکم پیغمبر دا فیصلہ پیغمبر دا فرمان اللہ دی زمین تے پسند نہیں, لوگوں کنا دیاں کھڑکیاں کھول کر کے سن لو عرش تے ایسی مومنہ عورت دا مومن بندے دا ایمان رب پسند نہیں جے کردا. حضرات میرے اللہ دے بارے میرے پیغمبر غیرت والے میرے پیغمبر دی ذات اور بات دے معاملے اندر میرا اللہ کتنی غیرت والا ہے. آئیے جڑی میں بات بیان کرنا چاہنا میرے پیغمبر علیہ السلام دا شان کی ہے, مقام کی ہے, عظمت کی ہے. کون ہے جڑا میرے نبی دی ذات دے بارے بکواس کرے, میرے پیغمبر علیہ السلام دی بات دے بارے کوئی بات کرے, اللہ دی عزت دی قسم اٹھا کر کے کہنا میرے پیغمبر دی ذات اتنی پاک ہے, میرے پیغمبر دی ہی بات اتنی پاک ہے کہ میرے پیغمبر علیہ السلام اپنی حدیث دے معاملے اندر اپنی بات دے معاملے اندر اتنے غیرت مند سن. میرے پیغمبر کوئی حدیث پڑھ دے کوئی صحابی یا کوئی بندہ میرے پیغمبر دی بات دا انکار کردا میرے پیغمبر دا انداز کی ہویا کردا. ایک بندہ نہ اپنے بائیں ہاتھ دے نال کھانا کھا رہا ہے, جگاں دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے اللہ دے بندے قل بیمین کا اپنے دائیں ہاتھ دے نال کھانا کھا. اے بندہ میرے پیغمبر دی بات دے اتے توجہ نہیں دے رہا. نبی پاک نے پھر فرمایا قل بیمین کا اپنے بائیں ہاتھ دے نال دائیں ہاتھ دے نال کھانا کھا. اس بندے نے تکبر اندر آ کے آکھیا میرے کولوں نہیں کھادا جاندا. نبی پاک نے فرمایا لستا تانتا اور میں اپنی حدیث پڑھنا میں اپنی بات سنانا میں تینوں اپنا فرمان سنانا تے تو تکبر اندر آ کے میرے فرمان دا انکار کرنے جا قیامت تک تو اپنے دائیں ہاتھ نو اپنے لباں تک نہ لے جا سکے. صحابہ بیان کردے نے اسی ویکھیا پیغمبر علیہ السلام نے جدوں یہ الفاظ کہنا ساری زندگی یہ بندہ اپنے ہاتھ نو اپنے لباں تک اپنے فیس تک اپنے چہرے تک نہیں لے جا سکے. اللہ پاک نے دے ہاتھ نو شل کر دیتا ہے. یاد رکھنا لوگو آج بھی جیڑا ہاتھ پیغمبر دی ذات دے بارے پیغمبر دی بات دے بارے اٹھے گا اللہ دے فضل دے نال وہ ہاتھ شل کر دیتا جائے گا. جیڑی زبان بولے گی وہ زبان کاٹ دیتی جائے گی. جیڑی آنکھ میرے پیغمبر دی ذات تے شک کرے گی وہ آنکھ نکال دیتی جائے گی. جیڑی سماعت میرے پیغمبر دی ذات و بات تے شک کرے گی ایسی سماعت نو توڑ پھوڑ کے رکھ دیتا جائے گا. جیڑا قدم پیغمبر دی ذات و بات تے حملہ کرے گا ایسے قدم نو اپنے جڑ تو اکھاڑ کے رکھ دیتا جائے گا. اللہ دے فضل دے نال اسی پیغمبر دے سچے محبان ہاں. ساڈیاں محبتاں صرف فلکساں دی حدود تک محدود نہیں نے. اسی پیغمبر دی ذات نال بھی پیار کرنے ہاں, پیغمبر دی بات نال بھی پیار کرنے ہاں. انڈیا دا ہندوستان دا کوئی ملعون ہوئے یا کوئی ملعون نہ ہوئے پیغمبر دی ذات دے بارے اگر بکواس کرے گی پیغمبر
دے نعوذ باللہ الیاذ باللہ کردار دے بارے کوئی بکواس کرے گی، ایسی عورت نو رسوائے زمانہ بنا دیتا جائے گا۔ عدالتاں دے اندر میرا رب نو رسوا کرے گا، ملکاں دے اندر میرا اللہ نو رسوا کرے گا، اور اللہ دے فضل دے نال پیغمبر علیہ الصلوۃ والسلام دے اے سچے محبان منبر محمدی تے کھڑے ہو کے ایسے لوگاں دا رد کرتے رہن گے، پیغمبر دی عزت و عظمت دا بریرا لہراندے رہن گے۔ میرے پیغمبر دی شان اتنی اعلیٰ ہے، مقام اتنا اعلیٰ ہے، عظمت اتنی بلند و بالا ہے۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام دے بارے تے میرا اللہ بھی غیرت کر دے تے زمین دے اتے میرا پیغمبر اپنی ذات و بات دے معاملے اندر آپ بھی غیرت کر دے۔ اللہ دی عزت دی قسم ہے، جویں میرا پیغمبر اپنی ذات و بات دے معاملے اندر غیرت والا ہے، اوویں میرے پیغمبر دے صحابہ میرے پیغمبر دی ذات و بات دے معاملے اندر غیرت والے۔ صحابہ دی غیرت عالم بتا کی ہے؟ حضرت عبداللہ بن مغفل رضی اللہ تعالیٰ پیغمبر دی اسلام دے صحابی نے انج جا رہے نے تے انہاں دا نا بھتیجا بیٹھا ہے تے انہیں انج کنکریاں پھڑیاں نے، کنکریاں مار رہے ہیں، کنکریاں سٹ رہے ہیں۔ حضرت عبداللہ بن مغفل رضی اللہ تعالیٰ نے حدیث پڑھی، کہنے لگے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہا انہا، اور میرے بھتیجے کنکری نہ پھینک، کنکری نہ پھینک، کنکری دند توڑ دندی ہے، اکھ پھوڑ دندی ہے، دشمن نو زخمی کر دندی ہے۔ حضرت پاک پیغمبر اسلام دا فرمان پڑے ہیں عبداللہ بن مغفل رضی اللہ تعالیٰ نے، بھتیجا فعادہ حدیث دے الفاظ دوبارہ کنکری پھینک رہے ہے، باز نہیں آیا۔ ایسے عالم دے اندر حضرت عبداللہ بن مغفل نے دوبارہ روکے ہے، دوبارہ حدیث پڑھی ہے، جدوں پھر باز نہیں آیا۔ عبداللہ بن مغفل دی غیرت دیکھیے پیغمبر دی ذات دے معاملے اندر، پیغمبر دی بات دے معاملے اندر۔ حضرت عبداللہ بن مغفل فرماندے نے لا اکلمک ابدا، او بھتیجے میں تینوں نبی دی حدیث پڑھ کے منع کرنا، تو باز نہیں ہوندا، جا اج دے بعد پیغمبر دی بات تے تیری محبت نو میں قربان کر دیتا ہے، نہیں تیرے نال پوری زندگی میں کلام کراں گا، ہن میں تینوں کدے نہیں بلاواں گا۔ حضرات میں سوال چھوڑنا چاہنا، تیرا بھتیجا ہوئے، تیرا بھانجا ہوئے، پیغمبر دی سنت دی مخالفت کرے، پیغمبر دی حدیث دی مخالفت کرے، پیغمبر دی بات دی مخالفت کرے، تو اپنیاں بھتیجیاں بھانجیاں دی محبت نو کننا کو قربان کرنا، تو پیغمبر دی حدیث دا، پیغمبر دی ذات و بات دا کننا کو پرچار کرنا۔ سبب اے ہے، وجہ اے ہے، ساڈے گھراں دے اندر بنیاداں کھوکھلیاں ہو چکیاں۔ اگر صحیح معنیاں دے اندر اسی پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بات دے چوکی دار، پہرے دار، علمبردار بن کے رہندے، ایسے غیر مسلمان تے جاسوس قسم دے لوگاں نو کدے انی جرت نہ ہوندی۔ او لوگ دیکھدے نے انہاں دے اندر پیغمبر علیہ الصلوۃ والسلام جیسا کوئی رنگ ڈھنگ تے نظر آوندا نہیں، انہاں دی پیغمبر دی ذات تے حملہ کرو، انہاں نے کیڑا بولنا ہے، انہاں دے پیغمبر دی بات تے حملہ کرو، انہاں نے کیڑا بولنا ہے۔ حضرات آئیے اپنے آپ نو ٹھیک کیجئے، اپنے گھرانے نو مضبوط کیجئے، پیغمبر دی سنت دے بارے، پیغمبر دی حدیث دے بارے، پیغمبر دی ذات دے بارے، پیغمبر دی بات دے بارے اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا، جی میں اپنے بارے غیرت مند ہے او میں رب دے بارے غیرت مند بن جا، جی میں اپنی ذات دی حد تک غیرت مند ہے اے رسول اللہ دی ذات دے معاملے اندر غیرت مند بن جا، جی میں اپنے بارے غیرت مند ہے اے میں اپنے گھر دی چار دیواری دے معاملے اندر غیرت مند بن جا، تیرے ورگا رب دی زمین تے مومن ہے ہی کوئی نہیں۔ فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما۔ لوگو جڑا زمین دے اتے میرے پیغمبر دے فرمان نو پسند نہیں کردا، کائنات دا رب آسمان تے اس بندے دے ایمان نو پسند نہیں کردا۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ تشریف فرما سن، غالباً مشکات المصابی اندر آندا ہے، حدیث پڑھی، کہن لگے لا تمنعوا اماء اللہ المساجد، اوے عورتاں نو، تیاں بہناں نو، بیبیاں نو مسجداں اندر جان تو منع نہ کرو،
انہاں دا بیٹا بلال سامنے بیٹھا کہن لگا واللہ لنمنعہن اللہ دی قسم اسی عورتاں نو منع کران گے عورتاں مسجد اندر آن گیاں فتنہ پھیلے گا حضرت عبداللہ بن عمر دے بیٹے بلال نے جدوں حدیث دے معاملے اندر پیغمبر دی بات دے معاملے اندر اپنی رائے دا اظہار کیتا ہے حضرت بلال دے بھائی مجاہد بیان کرتے نے میرے ابا عبداللہ بن عمر نو اتنا غصہ آیا ہے اتنا غصہ آیا ہے اتنا غصہ آیا ہے حضرت عبداللہ بن عمر نے زوردار تھپڑ اپنے بیٹے بلال نو رسید کیتا ہے تے کی آندے نے او بیٹے بلال میں پیغمبر دی حدیث پڑھنا تے تو جواب اندر اپنی رائے دا اظہار کرنا ہے جا بیٹے لا اکلمک ابدا اوہی باتاں عبداللہ بن مغفل والیاں آندے نے اج دے بعد میں تیرے نال کدے کلام ہی نہیں کراں گا او لوگو میں سوال چھوڑنا چاہنا تو کنیاں اپنی دیاں محبتاں قربان کرنا ہے پیغمبر دی سنت دے معاملے اندر پیغمبر دی حدیث دے معاملے اندر پیغمبر دی ذات دے بارے جو تیرا نعرہ ہے کہ حرمت رسول پر جان بھی قربان ہے گھر دے اندر تیرا بیٹا ہر ہفتے داڑھی کٹوا رہے ہیں تیرے بیٹے دی شلوار ٹخنیاں تو نیچے جا رہی ہے تو اپنی آنکھاں دے اندر حیا نہیں پیدا کرتا کیا اے پیغمبر دے فرامین نہیں کیا اے پیغمبر دیاں سنتاں نہیں کیا اے پیغمبر دے احکام نہیں انہاں باتاں دے اوتے اپنے آپ نو کار بند کر اپنی اولاد نو کار بند کر پھر تیرا اللہ تینوں لذتاں عطا کرے گا جڑیاں لذتاں بادشاہاں نو محلہ اندر نصیب نہیں ہوندیاں حضرات غیرت مند بن جاؤ غیرت مند بن جاؤ جینا غیرت مند بندے دا جینا ہے بے غیرت بندے دا کوئی جینا نہیں اللہ اکبر اللہ حضرت بلال دے بھائی مجاہد بیان کر دے نے کدے موت تک میرے باپ عبداللہ بن عمر نے پھر بھائی بلال نہ کدے کلام نہیں کیتا پیغمبر دی حدیث دے معاملے اندر جب پیغمبر دی ذات دے معاملے اندر پیغمبر دی بات دے معاملے اندر جویں میرا اللہ غیرت والے جویں نبی پاک آپ غیرت والے نے اویں نبی دے صحابہ بھی غیرت والے نے میں قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عظمت تے آپ دی حدیث تے آپ دی ذات و بات دے اوتے میں اپنی جوانی نو قربان کر دیا لوگو حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ تشریف فرمانے انہاں دے کول ایک بندہ آیا آ کے کہن لگا حضرت جی حج تمتع کرنا جائز ہے حج تمتع کیا جاندا ہے ایک ہی سفر دے اندر نا حج بھی کر لینا تے عمرہ بھی کر لینا حضرت عمر رضی اللہ عنہ دا دور خلافت سی انہاں کسی وجہ تو منع کر دیتا لوگ آندے سن جمرہ اکٹھا کر کے ٹر جاندے سن مڑ کے پورا سال کوئی بیت اللہ نہیں سی آندا حضرت عبداللہ بن عمر نے منع کیتا حضرت عمر رضی اللہ عنہ نے منع کیتا حضرت عبداللہ بن عمر دے کولوں سوال کیتا گیا حضرت جی کیا حج تمتع کرنا جائز ہے حضرت عبداللہ بن عمر فرماندے نے ہاں حج تمتع کرنا جائز ہے انہاں نو بندہ کہن لگا اے عبداللہ تیرا باپ عمر تے اس بات تو منع کردا رہا ہے وا عبداللہ بن عمر تیری عظمت تو میں قربان جاواں حضرت عبداللہ بن عمر فرماندے نے او مینوں اپنے باپ دا حوالہ دین والے او مینوں کہن والے کہ تواڈے باپ منع کردے رہنے مینوں دس ہاں امر ابی یتبان امر رسول اللہ مینوں دس ہاں اتباع میرے باپ دی کیتی جائے گی یا مدینے والے امام دی کیتی جائے گی فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما لوگو اللہ دے بارے غیرت مند بن جاؤ رسول اللہ دی ذات و بات دے معاملے اندر غیرت مند بن جاؤ اپنے گھر دی چار دیواری دے معاملے اندر غیرت مند بن جاؤ جینا غیرت مند بندے دا جینا بے غیرت بندے دا اللہ دی زمین تے کوئی جینا نہیں احباب گرامی قدر جیڑا بندہ رب دے بارے غیرت نہیں نہ کرتا رسول اللہ دے بارے غیرت نہیں کرتا پکی تے سچی بات ہے اپنے گھر دی چار دیواری دے معاملے اندر بھی غیرت والا نہیں ہو سکتا جس بندے نو رب دی ذات دا حیا نہیں وہ اپنی ذات دا خاک کرے گا جنو جگہ دے پیر دی ذات دا حیا نہیں وہ اپنی ذات دا کیویں حیا کرے گا وہ اپنے بارے کیویں غیرت مند ہوئے گا لوگو
اپنے گھر دی چار دیواری دے معاملے اندر غیرت مند بن جاؤ. سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے میں پڑھے ہیں. حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دن حضرت ماں ام سلمہ کو لائیاں, اکھاں چوں آنسو بہ رہے نے تے آندیاں نے ماں ام سلمہ ایک گل دی سمجھ نہیں آندی, جدوں کوئی عورت مدینے اندر فوت ہوندی ہے اونوں 5 چادراں دے اندر کفن دتا جاندا ہے تے کفن دے کے انہوں قبرستان وال اٹھا کے لے جایا جاندا ہے. جدوں آخری چادر عورت دے پائی جاندی ہے تے عورت دی ساخت نظر آندی ہے. ساخت کیا جاندا ہے؟ قد دا پتہ چلدا ہے, موٹاپے دا پتہ چلدا ہے, جسامت دے اثرات نظر آندے نے. تے ماں فاطمہ فرماندیاں نے سیدہ ام سلمہ نو, ماں ام سلمہ میں فاطمہ دی غیرت تے بھی گوارا نہیں کر دی کہ عورت دا جنازہ اٹھایا جائے تے عورت دی ساخت نظر آئے. حضرات میں دسنا کی چاہنا, حضرت ماں ام سلمہ فرماندیاں نے فاطمہ بیٹی جدوں میں تیرے بابا دی شادی تو قبل حبشے دے اندر گئی ساں, میں حبشے دے لوگاں نو بڑا غیرت والا پایا, انہاں دے اندر کوئی عورت فوت ہو جاندی او 4 چادر اندر کفن دندے, 5ویں چادر پان تو پہلے وہ لتاندی سراندی دائیں بائیں درختاں دے پتے تے گھاس رکھ لیا کر دے تے پھر آخری چادر پا چھڑ دے. بینس برابر ہو جاندا تے پھر عورت دے جنازے نو اٹھا کے قبرستان ول لے جایا جاندا, پھر چارپائی نو اٹھایا جاندا. سیدہ فاطمہ دیاں اکھاں بہ رہیاں نے تے کی آندیاں نے ہائے میرا بھی جنازہ انجی اٹھایا جائے تے رات دیاں طریقیاں اندر اٹھایا جائے. حضرات گھر دی 4 دیواری دے معاملے اندر غیرت مند ہونا بہت ضروری ہے. مرگی دا دورہ پیندا عورت نو, نبی پاک کو لائی اللہ دے پیغمبر دعا کر دے ہو میرا اللہ مینوں شفا دے دے. آپ نے فرمایا بی بی صبر کریں, میں اللہ دا پیغمبر تینوں جنت دی ضمانت دینا. پلٹ گئی ہے, جنت چاہی دی ہے, صحت نہیں چاہی دی. پھر تھوڑا جیا اگے جا کے خیال آیا نہیں اللہ والیے جدوں تینوں مرگی دا دورہ پیندا ہے تیرا تے پردہ کھل جاندا ہے, تو تے جاندی جاندی رستیاں تے گر جانی ہے. اللہ اکبر اللہ. حضرت پاک پیغمبر اسلام دے کول اے بی بی دوبارہ پلٹ کے آئی, پیغمبر دی صحابیہ کہن لگی اللہ دے پیغمبر جی میں صبر تے کراں گی پر میرے لیے انہی کو دعا کر دیو جدوں مینوں مرگی دا دورہ پہ میرا پردہ نہ ظاہر ہوئے, میرا پردہ نہ کھلے. اللہ اکبر اللہ. نبی پاک نے دعا کر چھڑیے اے عورت نو اللہ پاک نے ایک لمبی عمر عطا فرمائی ہے, انہیں ساری زندگی مرگی دے دوریاں دے اندر برداشت کیتی ہے. ایک دن بی بی انج کر کے جا رہی ہے تے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ اپنے شاگرد عطا بن نبی رباح دے نال انج کر کے جا رہے نے. حضرت عبداللہ بن عباس فرماندے نے عطا میں تینوں ایک جنتی عورت نہ وکھاواں. جی عبداللہ بن عباس جی دکھاؤ نا. حضرت عبداللہ بن عباس فرماندے نے اے او بی بی جا رہی ہے جنہوں نبی پاک نے جنت دی ضمانت دیتی ہے. او بی بی مرگی دے دورے والی تے جنہوں نبی پاک جنتی کہہ دین او دے جنتی ہون اندر شک کوئی نہیں. فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ قضائے حاجت واسطے اپنی لمبی نکرانی دے نال انج کر کے جا رہی ہے, غلام دے نال قضائے حاجت واسطے. چوک دے اندر گلی تے نکر تے کوئی 2 یہودی گنڈے کھڑے نے, اے آپس دے اندر گفتگو کر رہے نے. ایک کہندا جاندا ہے کون بی بی جا رہی ہے, دوجا آندا میں نہیں جاندا تے پہلا کہن لگا مسلماناں دے نبی دی بیوی جا رہی ہے. حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی تو گزرے نے, کنا دے اندر آوازاں پئیاں تے جسم دے لو کنڈے کھڑے ہو گئے. واہ عمر تیری غیرت تو اپنی جوانی قربان کر دیا. حضرت عمر رضی اللہ تعالی قریب آئے, آندے نے ازواج رسول نو واپس پلٹ جاؤ جھگڑا ہو جائے گا. عمر دی غیرت گوارا نہیں کر دی. ازواج رسول واپس پلٹیاں نے, زوجہ رسول واپس پلٹیاں نے. سیدنا عمر اپنے گھر دے اندر آئے, چارپائی تے لیٹے آسمان دی جانب چہرہ اٹھا لیا. اے میرے اللہ نبی
بیٹیاں دے بارے کوئی پردے دا حکم نازل کر دے زمین تے عمر دی غیرت گوارا نہیں کر دی. اللہ اکبر اللہ. حضرت عمر رضی اللہ تعالیٰ دے دل اندر خیال ہے عشاء دی نماز دا ٹائم گزر گیا ہے, نماز ختم ہو گئی ہے, صحابہ نماز پڑھ کے گھر چلے گئے نے. چند صحابہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول انصاری بیٹھے نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول جبریل آ گئے نے تے جبریل نے آ کے قرآن سنایا. نبی پاک نے اپنے صحابہ نو قرآن دیا سنائی. آپ نے فرمایا میرے انصاریو تانوں مبارک ہوئے, اللہ دے پیغمبر جی قادیاں مبارکاں. فرمایا یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن. اور نبی دیاں بیٹیاں دے بارے, نبی دیاں بیویاں دے بارے, مسلماناں دیاں مومن عورتاں دے بارے کائنات دے رب نے پردے دا حکم نازل کر دیتا ہے. لوگوں جینا غیرت مند بندے دا جینا ہے. حضرت پاک پیغمبر دے صحابہ انصار اپنے گھراں دے اندر گئے نے, جا کے اپنیاں بیویاں تے اپنیاں بیٹیاں نو پردے دا حکم سنایا ہے. ہمیشہ بیان کردیاں نے انصار دیاں عورتاں ساری رات بیٹھ کے اپنے حجاب تے برقے بناندیاں رہیاں نے. فجر دی نماز تے میں انصار دی کوئی عورت ایسی نہیں دیکھی جڑی بغیر پردے دے آئی ہوئے. اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہا فرماندیاں اللہ دے پیغمبر فوت ہو گئے تے قبر میرے حجرے دے اندر بن گئی ہے. میں گاہے گاہے میرے سر تو دوپٹہ سر کیا ہونا, میں پھر بھی قبر تے چلے جانا کیونکہ قبر میرے سرتاج آمینہ دے لال دیے. پھر میرے باپا ابو بکر صدیق فوت ہوئے, انہاں دی قبر میرے حجرے دے اندر بنی. میں پھر بھی قبر تے گاہے گاہے دعا کرنے چلے جانا کیونکہ ایک قبر میرے سرتاج دیے, دوسری قبر میرے باپے ابو بکر صدیق دیے رضی اللہ تعالیٰ عنہ. پھر وقت گزریا, چچا عمر بھی فوت ہو گئے, شہید ہو گئے. انہاں دی قبر جد میرے حجرے دے اندر بن گئی. اٹھاؤ بخاری ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہا دا کی دا بخاری اندر موجود ہے. نہ مردے سن دے نے نہ مردے ویندے نے, لیکن ماں امت دیاں عورتاں نو سبق دینا چاہندی ہے. سیدہ عائشہ فرماندیاں نے جدوں چچا عمر دی قبر بنی ہے میرے حجرے دے اندر, پھر میں کدے بھی بغیر پردے تو قبر دے اتے نہیں گئی. نواب صدیق الحسن رحمہ اللہ حدیث پڑھا رہے نے, حدیث پڑھاندیاں کہن لگے دیوس بندہ جنت اندر نہیں جا سکدا. شاگرداں نے پوچھا استاد جی دیوس کنوں آندے نے؟ تے حضرت فرمان لگے جدوں عصر دی نماز دے بعد میں اپنی بگی تے بیٹھ کے اپنی گھوڑی تے بیٹھ کے سیر کرن اپنی بیوی ملکہ دے نال نکلاں گا, جرت کر کے ذرا میری سواری دی مہار نو پکڑ کے پوچھنا استاد جی تسی صبح حدیث پڑھائی سی دیوس بندہ اللہ دی جنت اندر نہیں جا سکدا, ذرا دیوس دا معنی تے دس دیو, ذرا دیوس دا معنی دس دیو. وقت آیا اثر دے بعد استاد محترم نواب صدیق الحسن رحمہ اللہ بگی تے بیٹھے نے, انہاں دی زوجہ محترمہ وقت دی ملکہ انہاں دے نال ہے. شاگرداں نے مہار پکڑ لئیے, کہن لگے استاد جی ذرا دسو نا دیوس بندہ کنوں کہندے نے؟ حضرت فرمان لگے اور دیوس مینوں آندے نے جیدی بیوی پردہ نہ کرے. دیوس دا معنی بے غیرت, بے غیرت بندہ رب دی جنت اندر نہیں جا سکدا. لا يدخل الجنہ, نہیں رب دی جنت اندر دیوس بندہ جا سکدا. ساڈا عالم کی ہے اسی بھی کدے پردے دا حکم اپنے گھر اندر نافذ کیتا ہے؟ اسی غیرت مند ہاں, اسی اپنے کپڑے نو داغدار نہیں ہون دیندے, کردار جویں مرضی داغدار ہو جائے. ساڈے ملک دے اندر 11 سال 12 سال 13 سال دی بچی
کیویں اپنے ماں باپ دی عزت تو پامال کر کے عدالت دے اندر ماں باپ نو رسوا کرے، جدو اس ملک دے اندر مسلمانہ دے ملک دے اندر رب دے بارے مسلمانہ دی غیرت ختم ہو چکی، رب دے بعد رب دے رسول دے بارے مسلمانہ دی غیرت ختم ہو چکی، اپنے گھر دی چار دیواری دے معاملے اندر ایک کیویں اپنی چوکی داری اور پہرے داری کر سکتے نے؟ حضرات میری زبان سخت ہو سکتی ہے، میرے الفاظ سخت ہو سکتے نے، لیکن رب دے قرآن اندر شک کوئی نہیں، مصطفیٰ دے فرمان اندر شک کوئی نہیں۔ احباب گرامی قدر اج جیڑا مرضی جویں مرضی اٹھ دے، اپنی زبانی جو مرضی دین دا فتویٰ جاری کر چھڑ دے۔ آؤ لوگو، اج دے اس خطبہ جمعۃ المبارک دا پیغام یہ ہے، اس منبر دا پیغام یہ ہے، اس مسجد دا پیغام یہ ہے، اس طالب علم دا پیغام یہ ہے، اپنے اللہ دی ذات دے بارے غیرت مند بن جاؤ، اپنے پیغمبر دی ذات دے معاملے اندر غیرت مند بن جاؤ، اپنے گھر دی چار دیواری دے معاملے اندر غیرت مند بن جاؤ، پھر کسے دی اے ناپاک جسارت اور جرت نہیں ہو سکتی کہ تواڈے رب دی ذات دے بارے کوئی بکواس کرے یا تواڈے نبی دی ذات و بات دے بارے اپنی زبان دا گندا استعمال کرے۔ او پیغمبر جدی ذات دے آئے دن اے ملعون قسم دے لوگ حملہ کرتے نے، او پیغمبر جدی زبان بھی آلہ، جدی ذات بھی آلہ، جدی بات بھی آلہ، جدی اصحاب بھی آلہ، جدیاں ازواج بھی آلہ، جدیاں بیٹیاں بھی آلہ، جدے داماد بھی آلہ، جدے سسر بھی آلہ، کعبہ دے رب دی قسم ہے اس پیغمبر دے کردار دے کوئی بدبخت اپنی زبان کھولے جس پیغمبر دا رب سبحان ربی شل آلہ ہے۔ بات ختم ہو چکی ہے لوگوں، کمی میرے اندر ہے، کمی تواڈے اندر ہے، ساڈے گھراں دے اندر غیرت نام دی چیز ختم ہو گئی، نہ رب دے بارے، نہ رب دے رسول دے بارے، نہ اپنی اولاد، نہ اپنی ازواج دے بارے، نہ اپنے گھر دی چار دیواری دے معاملے اندر۔ تعلیمی سطح تے نظر دوڑاؤ، تعلیم دے میدان اندر غیرت ختم ہو چکی ہے، مخلوط تعلیم تیرے ملک دے اندر، ٹھیک ہے میں ماننا میں پورا ملک نہیں بدل سکتا، میں چاروں صوبے نہیں بدل سکتا، میں پورا لاہور پنجاب نہیں بدل سکتا، لیکن میرے پیارے بھائیوں اپنے گھراں دے اندر ہے تسی چند لوگ اپنے گھراں تے بدل سکتے ہو کہ نہیں؟ اپنے گھر دے اندر تے تبلیغ اس بات دا لازم ہونا رب رسول اور گھر دے چار دیواری دے معاملے اندر، کیا تسی گھر اندر بھی غیرت نافذ نہیں کر سکتے؟ سارے معاملات ہو سکتے نے، اسی تے بس دین نو کھیل تماشا سمجھے ہے، 8ویں دن جمعہ پڑھن آؤ چلے جاؤ، 8 دن جو مرضی ہوندا رہے خیر ہے۔ نہ میرے پیارے بھائی جان جنت چاہندے ہو، جہنم تو چھٹکارا چاہندے ہو کہ تہاڈا اللہ تہاڈی عزت و عظمت دنیا دے اندر بھی بلند کرے اور آخرت دے اندر تہاڈا حشر صالحین دے نال فرما دے، پھر اپنے آپ نو اللہ دے معاملے اندر، رسول اللہ دے معاملے اندر اور گھر دی چار دیواری دے معاملے اندر غیرت مند بناؤ۔ ھذا ما کان عندی واللہ اعلم بالصواب۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔